جس دن عمران خان میرے سامنے آئے گا، میں اس کی طبیعت صاف کر کے رکھ دوں گا۔ یار، ایک منٹ، ایک منٹ۔ السلام علیکم دوستو، یا اللہ مدد، یا اللہ معاف کر دیو۔ میں کدی وڈے بول نئیں بولے، لیکن ایہنے خان دے خلاف گل کیتی آ تے اوہ ہیگی ساڈی جان۔ ساڈی جان چلی جاوے کوئی مسئلہ نئیں، لیکن خان نوں کوئی گل کر جاوے، ایہہ برداشت نئیں کر سکدا بوٹا۔ تے خان تے ایس بندے ورگے، جواد ورگے بندے نا اسیں پنڈاں چ رکھے ہوندے آ آئے گئے لئی، کہ چل کسے دیاں لتاں گھٹ دے، کسے نوں چاہ پانی دے دے، تے باقی تہانوں پتہ ای آ کہ کاہدے واسطے رکھے ہوندے آ۔ تے باقی خان نے تن ہسپتال بنائے آ، دو یونیورسٹیاں بنائیاں، تے ایس ملک واسطے اوہنے کی کی کجھ کیتا، ایہہ تاں بہت لمی سٹوری آ۔ تے اپنی جان تک اوہنے ایس ملک تے قربان کرنے واسطے پچھے نئیں ہٹیا۔ تے جے توں خان دا پچھنا آ تے جا کے باجوے کول پچھ، خان دا پچھنا جا کے میڈیا مالکان کول پچھ، جنہاں نے خان نوں نئیں دکھایا۔ اسیں اوہناں دے ٹی وی چینل دیکھنے بند کر دتے، بھاویں جڈے مرضی چنگے شو سیگے، صرف اوہ چینل دیکھی دا جیہدے اتے خان آؤندا ہووے۔ صبح ہووے، شام ہووے، ساڈا دل خان دے نال آ۔ تے توں تاں خان دی جتی دے برابر وی نئیں ہیگا۔ تے تیرے ورگے بندے جیہڑے نا ویاہواں شادیاں دے اتے نچدے ہوندے آ تے نالے کہندے ہوندے آ بھاگ لگے رہن، چل کتے 10 دا نوٹ مل جو، نال دو پلیٹاں بریانی دیاں وی مل جان گیاں۔ تے جے توں خان دا پچھنا آ نا، تے جا کے جہانگیر ترین کول پچھ۔ جے توں خان دا پچھنا آ تے ریحام خان کول پچھ۔ جے توں خان دا پچھنا آ تے علیم خان کول پچھ۔ جے توں خان دا پچھنا آ تے عائشہ گلا لیلی کول پچھ۔ تے باقی جے ہجے وی تیری طبیعت نئیں صحیح تے توں فیر کسے، جے ماں دا ددھ پیتا توں، جے توں انسان دا بچہ آ تے توں کتے بوٹے نال لائیو کتے گل کر لا، تے جے بوٹا تیری طبیعت سدھی نہ کر دیوے تے توں بوٹے دا ناں بدل دئیں۔ تے باقی گل ہیگی آ، جیہڑا توں خان دا مقابلہ کردا پیا، بہت توں پیسہ لوکاں کول اکٹھا کیتا ہسپتال بناؤن واسطے، ہجے تک تیرے کول زمین نئیں لے ہوئی تے توں سارا پیسہ کھا گیا۔ اوہ لوکی تیرے پچھے ہر روز تینوں کالاں کردے آ، تینوں لبھدے پھردے آ، تے توں اپنے گھر نئیں جاندا کیونکہ اوہ اوتھے بیٹھے ہوندے آ کے اپنے پیسے لین واسطے۔ تے انسان دا بچہ بن جا توں، ایہہ شہرت واسطے ایہہ ڈرامے نہ کر۔ ساڈے کول کوئی شے برداشت نئیں ہوندی خان صاحب واسطے۔ سانوں توں جو مرضی کہہ لا، کوئی مسئلہ نئیں، پر خان دے توں جتی دی وی کہوں گا نا کہ غلط رنگ آ، تاں تیری طبیعت صحیح کر دیاں گے۔